پیا کرنے مالک بے پرواہ مرضی والے اپنی مرضی تے آوے تے پرندیاں کولوں ہاتھیاں نو مروا دے مالک جو ہویا رب جو ہویا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ مالک الملک ہر چیز تے قادر کریم ہے میرے ویرو، اس دنیا دا مالک نہیں بلکہ اس دن بھی حاکمیت دی ہوے گی، مالک آپ ہوے گا جدو اعلان ہوے گا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها۔ جس دن زمین پھٹ جائے گی، پہاڑ روئی دی طرح اڑ جان گے، ہر کوئی اپنا نام اعمال لے کے اودی عدالت وچ حاضر ہوے گا۔ مولا تو اپنی بندیاں نال معاملہ کی کریں گا؟ سنو اللہ دا قرآن، اللہ نے فرمایا فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا۔ جو کسی نے دنیا تے کیتا ہے رائی برابر خیر کیتا ہے ادا بدلہ بھی دیاں گا، رائی برابر شر کیتا ہے ادا بدلہ بھی دیاں گا۔ میری عدالت وچ پورا پورا تو لیا جائے گا، کسے نال زیادتی نہیں ہوے گی، کسے نال کمی نہیں ہوے گی۔ میرے ویرو عدالت اللہ دی، حکومت اللہ دی، اختیار اللہ دا، قبضہ اللہ دا ہوے گا۔ اللہ دی عدالت وچ سب نے پیش ہونے، سب نے حاضر ہونے۔ اللہ فرماندا ہے حکومت میری، عدالت میری، اختیار میرا، قبضہ میرا۔ میری عدالت وچ لینا لگیاں ہون گیاں، امیر بھی، غریب بھی، ادنا بھی، اعلی بھی، مالک بھی، نوکر بھی، حاکم بھی، محکوم بھی، امام بھی، مقتدی بھی، پیر بھی، مرید بھی، ہر کوئی میرے دربار وچ پیش ہوے گا اور اللہ پوچھے گا دسو لمن الملک اليوم۔ جدو میرے ویرو پوچھا جائے گا آج مالک کون، حاکم کون، کوئی جواب نہیں ملے گا۔ اودی عدالت جو آواز ہے گی سن لو للہ الواحد القہار۔ آج اللہ واحد القہار دی حکومت ہے، ادا اختیار ہے، او آپ مالک ہے، اللہ تو علاوہ کوئی مالک نہیں۔ میرے ویرو دی عدالت وچ لینا لگیاں ہون گیاں، ماں دی کولوں دور، پیو پتر کولوں دور، یار یار کولوں نس جائے گا، کوئی کسے دا مددگار نہیں ہوئے گا۔ من ذا الذی یشفع عندہ الا باذنہ، اللہ تو علاوہ کسے کول حق نہیں ہوئے گا مگر او لوگ شفاعت کرنگے، بولنگے، مدد کرنگے جنہاں اللہ حق دے گا، اللہ جنہاں حق دے گا۔ ویسے تو میرے بھائیو اللہ نے کئیاں نو حق دیتا ہے، نیک اولاد میں عرض بیا کرنے بولے گی، حافظ قرآن بولے گا، بذات خود قرآن بولے گا، روزہ بولے گا، حج بولے گا، زکوٰۃ بولے گی، صدقہ خیرات گا۔ میرے بھائی، میرے دوست، میرے بزرگ مرحوم الحاج محمد وحید اختر صاحب دے ایصال ثواب واسطے جتنیاں مساجد دی خدمت کی گئی ہے، ہر مسجد دی در و دیوار بولن گے۔ میرے نبی نے فرمایا صدقہ جاریہ بولے گا، مگر میرے ویرو یاد رکھیو ہر کسے دی اللہ نے شوارش دی حد محدود رکھی ہے، پر قربان جاواں اتھی قضا تو بھی ہوئے گی جدی اللہ نے کوئی حد نہیں رکھی ہے، جدا اللہ نے کوئی جناب بننا نہیں پایا۔ رب تعالیٰ نے لا محدود نو جناب اختیار دیتے نے۔ میرے ویرو میں کدی
گل کرن لگے جدا کلمہ پڑھنے امتی کہلانے جدے تے درود پڑھنے لجپال نبی ہوے گا اللہ فرماندا ہے عدالت میری ہوے گی وکالت میرے محبوب دی ہوے گی اللہ اکبر مجرم میرے ہون گے سفارش دی ہوے گی دین والا میں ہوواں گا لین والا او ہوے گا اللہ اکبر سبحان اللہ او لجپال نبی ہوے گا جڑا نبی کہندا ہے امتی یا غم نہ کری فکر نہ کری پریشان نہ ہووی سارے تیرے رشتے بڑے پیارے تے مضبوط تے محبت والے نے پر او الحاج محمد وحید اختر غم نہ کری اگر میلاد میرا مناوندا رہاویں درود میرے تے پڑھدا رہاویں محبت میری دا چرچا کردا رہاویں موت آ جائے گی دھیاں روندیاں رہ جان گیاں بیوی روندی رہ جائے گی پتر روندے رہ جان گے بھراواں نے روندیاں رہ جانا وی اج پوچھو نہ پتراں کولوں کہندے نے باپ نہیں تے کچھ بھی نہیں ساری دنیا موجود ہے پر باپ دیاں اپنیاں بہاراں نے کیونکہ حضرت میاں صاحب عارف کڑی فرماند نے کہ باپ مرے سر ننگا ہووے تے بھائی مرنے کنڈ خالی پوچھو نہ وحید دیا پترا کولوں پوچھو نہ سعید کولوں پوچھو نہ خالد کولوں ظفر کولوں دیگر بھائیاں کولوں بھرا بڑیاں پیاریاں چیزاں ہوندیاں نے میرے ویرو باپ مرے سر ننگا ہووے تے بھائی مرنے کنڈ خالی ماما باجی محمدی بخشا تے کون کرے رکھوالی کیونکہ وڈیاں دا خاندان دے وڈیاں لوگاں دا بڑا بھرم ہوندا ہے انہاں میرے بھائیاں دے چاچا حضور بیٹھے نے قبلہ اکرم صاحب موجود نے ایک کہندے نے خاندان دے ساڈے وڈے نے میں کئی واری پوچھیا خالد نے کہا حافظ صاحب بس وڈا بھراوے جو کہہ دتا ہے وحید نے بس وہی ہوے گا بھراواں دے بڑے مان ہوندے نے پر بھائیاں باجی اے ماما باجی محمدی بخشا تے کون کرے رکھوالی تے بھائی بھائیاں دے دشمنی ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سرے دا تاج محمدی تے ماواں ٹھڈیاں چھاں اتنے پیارے رشتے خوبصورت رشتے عرض پیا کرنے موت آ جائے گی دیاں روندیاں رہ جان گیاں پوچھو نا اج وحید دیاں کولوں کہندیاں نے مولوی صاحب پیو نہیں دنیا اجڑ گئی ہے اندھیر ہو گیا ہے پتہ نہیں بھرا خیال کرنگے یا نہیں کرنگے جنہاں نو اللہ توفیق دیندا ہے بہناں دا خیال کردے نے پر میرے ویرو دیاں دا پیکا ماں پیو نال ہوندا ہے جدوں ماں باپ ٹر جان بھرا بھاویں چنگا بھی خیال کرن والے ہون پر میں اکثر پیشتر ویکھیا ہے جنہاں دے ماں پیو ٹر جاندے نے دیاں دا پیکا مک جاندا ہے اللہ اکبر دیاں روندیاں رہ گئیاں پتر روندے رہ گئے بھرا روندے رہ گئے اندھیری کوٹھڑی وچ اپنے ہتھی کیونکہ حکم جو شریعت ہے تنے تنا اکیلے لٹا کے واپس آ گئے نے پر واہ لجپال نبی واہ کریم نبی واہ مہربان نبی جتھے نال کوئی رشتہ نہیں جاندا میرے ویرو اتھے کملی والا آوے گا تے آ کملی ہیٹھی چھپاوے گا ہر دکھ یانی بچاوے گا پڑھیے لا الہ الا اللہ لا الہ
ہائے سہ سہ جوڑی سنگت دے ڈیٹھے تے آخری وتھاں پئیاں او جنہ باجو سی جھٹی نہیں لنگدا اج شکلاں یاد نہ رہیاں دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبیراں او سجن جنہ دے موت نے مارے او تک تک روندے نے کبیراں بھرا جنہ دے موت نے مارے بھائیو ماپے جنہ دے موت نے مارے او تک تک روندے نے کبیر